میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا یزدان شہید میڈیا سروس کسی دی فقہ دی ضرورت نہیں. سن لا میرے بھائی, یہ بھی صورت نازل ہوندی ہے اذا جاء نصر اللہ والفتح, اللہ دیاں مرداں آ گئیاں نے اور فتح بھی آ گئی ہے, یعنی مکہ فتح ہو چکے آجے. ورائیت الناس یدخلون فی دین اللہ افواجا, اے میرے محبوبہ تسی تک دے ہو پے لوگ فوج در فوج فوج در فوج اسلام سے داخل ہو رہے نے. سونے تیرا کام پورا ہو گیا, تیریاں ڈیوٹیاں مکمل ہو گئیاں نے. ہن تسی انج کرو فسبح بحمد ربک واستغفرہ انہ کان توابا. ہن تسی میرے وال توجہ کر لو, میں قربان جاواں حج تو میرے آقا فارغ ہوئے جے, حج کر کے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام مدینہ منورہ آ گئے جے. ذوالحج دا مہینہ ہے, اگے محرم دا چڑھ پیا. میرے وال ویکھیا جے سارے, محرم دا مہینہ چڑھ پیا. محرم دے اگے دوسرا مہینہ سفر دا آوندا ہے. بولو کیڑا آوندا ہے؟ سفر دا مہینہ آوندا ہے تے سفر دے مہینے دی 28 تاریخ ہے. سفر دے مہینے دی 28 تاریخ ہے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام میرے بھائی قبرستان وچ گئے نے جدا نام ہے جنت البقیع. او دے وچ گئے نے جا کے سارے جنت البقیع دے فوت شدگاں واسطے دعا کردے نے, فرماندے نے کہ اسی بھی آن والے اور رب کول جان والے انشاءاللہ بکم لاحقون, اسی بھی تے تواڈے کول آن والے ہاں. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اللہ ذوالجلال دی قسم جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام قبرستان چوں واپس آئے نے تے میرے پیغمبر دے سر پاک نو درد شروع ہو گیا ہے, بڑا شدید درد شروع ہویا ہے. ایتھے ایک گل ہور بھی ذرا ضمناً سمجھ لے, قبرستان تے جانا منع نہیں, قبرستان تے جا کے دعا کرنی منع نہیں, قبرستان تے جا کے قبراں والیاں واسطے بخشش دی دعا کرنا سنت ہے. اہل حدیث قبراں تے جان نو منع نہیں کردے, دعا واسطے جان نو منع نہیں کردے. اور میرے بھائی اسی جڑا آنے ہاں قبراں تے نہ جایا جے, او دا مطلب اے وے عرساں میلیاں تے نہ جایا جے. اسی جڑے آنے ہاں قبراں تے نہ جایا جے, او دا مطلب اے وے قبراں دی پوجا واسطے نہ جایا جے, قبراں دی تجارت واسطے نہ جایا جے, قبراں دے وپار واسطے نہ جایا جے, قبراں دے چڑھاوے چڑھان نہ جایا جے, قبراں والے کو کچھ منگن واسطے نہ جایا جے, قبراں والے واسطے مغفرت کی دعا کر لی ایتھے کر, قبرستان تے جا کے کر, اے عین سنت ہے. او قبراں والے کو منگنا حرام ہے, انہاں واسطے دعا کرنی سنت ہے. میرے مصطفیٰ قبراں والے واسطے دعا کرتے رہے. شاہ فیصل اللہ دی قبر نو ٹھنڈیا کرے. وہ پاکستان دے دورے پہ آیا نا کہ محمد علی جناح دی قبر تے بھی کراچی گئے کہ جیڑا اتھے جاندا سی پھلاں دیاں چادراں چڑھا رہا ہے, کوئی کچھ کر رہا ہے, کوئی کر رہا ہے. شاہ فیصل آئے, انہیں ہاتھ چوک کے دعا کی تھی, اللہ تیرا بندہ ہے یہ خدمت کر گیا, اللہ یہ دی خدمت قبول فرما, اللہ یہ معاف کر دے. دعا کی تھی نا, ایک کول آندا شاہ جی ایتھے جڑا آندا وہ آ کے چادراں چڑھاندا تے تساں نہیں چڑھائی. تے میرے شاہ فیصل نے جڑا جواب دیتا سونے تے پانی نہ لکھن دے قابل. شاہ فیصل فرمان لگے او کائنات وچ اکو ہی عمارت ہے جدے اوتے غلاف چڑھدا ہے, او بیت اللہ ہے. اگر بیت اللہ دے علاوہ کسے ہور قبر دے اتے غلاف وہ چھاڑ چڑھان دی اجازت ہوندی تے کہن لگا او میرے کو تے قبر او ہے مدینے وچ جدے نال دی کائنات وچ قبر ہی کوئی نہیں.
جدوں اس قبر دے اوتے او چھاڑ گلاب چڑھانا جائز نہیں تے پھر ہور بھی کسے تے جائز ہو سکدا نہیں ہو سکدا۔ اور میرے دوستو میرے ساتھیوں میریو بہنوں میریو ماں میں دس رہا جے سن لو نا ذرا میں یہ دس رہا صدقے جاواں قربان جاواں میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم 28 سفر دیے تے میرے آقا نو بخار ہو جاندا ہے درد سر شروع ہو جاندا ہے۔ اما جی فرماندیاں نے اس بیماری دے وچ میرے پیغمبر علیہ السلام بیویاں دیاں واریاں مقرر کیتیاں نے واری واری آپ نو بیویاں دے گھراں چ لے جایا جاندا ہے اج فلانی دی واری ہے اوتھے لے چلو اج فلان دی واری اوتھے لے چلو۔ اور میرے آقا نو حدیث پاک اندر موجود ہے اتنا تیز بخار ہے کہ ہاتھ لان والا آندا ہے سونیا تانوں تے دو بندیاں جنہ بخار ہے۔ میرے آقا فرماندے نے او جنی شان بہتی ہے اونی ازمائش بہتی ہے جنی شان بہتی ہے اونے دکھ بہتے نے۔ ایک ویلا آیا کہ میرے آقا علیہ السلام بخار دی شدت دی وجہ تو کمزور ہو گئے نے۔ بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے نبی دیاں ساریاں بیویاں کٹھیاں ہو جان ساریاں بیویاں اکٹھیاں کیتیاں جاندیاں نے تے بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے نی میریو ماں گل ذرا سن لو میرے ابا جی کمزور بڑے ہو گئے نے بخار دی شدت نال ابا جی نو ذوق تے نوف ہو گیا ہے۔ اگر تسی اجازت دیو ساریاں تے ابا جی نو ایکو کر رکھیا جائے اگر تسی ساریاں قربانی دیو تے ابا جی دی چار پئی ایکو کر رکھی جائے۔ جناب ساریاں بیویاں دیاں نے نی پیاری فاطمہ ساڈیا دل دیا ٹکڑیا نبی دیا جگر گوشیا جے تسا کیا ہے اسا ساریاں اپنیاں واریاں جڑیاں نے او ایسا نو دے دتیاں نے تیرے ابا جی دی تڑپ تمنا ہے کہ میں ایسا دے کر رہا اسا ساریاں اپنیاں واریاں چھڈ دتیاں نے تے جگاں دے پیر دی چار پائی جڑی ہے ہن بیماری دی حالت وچ ایسا صدیقہ دے کر رہے میں قربان جاواں ایسا تیری عظمت تو میں صدقے جاواں نی اما میں تیرے مقام تو اے اما ایسا صدیقہ تینو محبوب دی حبیبہ آکھا تینو مصطفیٰ دی حبیبہ آکھا کہ گلستان مصطفیٰ دی اندلیبہ آکھا اے میری اما ایسا تیری قسمت دے ستارے چمک پہنے میرے مصطفیٰ دی چار پئی اج آ رہی ہے بی بی ایسا صدیقہ رضی اللہ تعالی عنہ دے گھر آ رہی ہے۔ اور میرے دوستو میرے پیغمبر علیہ السلام نو مسلسل 14 دن بخار رہا جے مسلسل 14 دن شدید بخار رہا جے۔ اما جی فرماندیاں نے ایک پانی دا پیالہ میرے آقا بھر کے کول رکھ لیندے نے تے فرماندے نے نی ایسا میری پیاریے پانی ذرا ٹھنڈا لیا میں ٹھنڈا پانی پیالہ بھر کے آقا دے کول رکھ دینی ہاں تے میرے آقا بخار نہ کدی بے ہوش ہو جاندے نے کدی ہوش آ جاندا ہے جدوں ہوش آوندا ہے پیالے وچ پانی دے ہاتھ پا پا کے تے آقا چلو پر کے اپنے چہرے تے پاندے نے پھر پاندے نے پانی ختم ہو جاندا تے فرماندیاں نے میں پیالہ پھر بھر کے رکھ دینی ہاں تے میرے آقا علیہ الصلوۃ والسلام جمعرات دا دن آ جاندا ہے اور بولو جمعرات دا دن آ جاندا ہے تے جمعرات دا دن آیا فرماندیاں نے وما یوم الخمیس اے جمعرات دا دن ایسا آیا کہ استدا وجہ رسول اللہ نبی پاک علیہ السلام دی بیماری ہور شدت اختیار کر جاندی ہے تے میرے آقا فرماتے نے قلم دی دعا منگوائی جائے قلم تے دعا منگوان دا حکم دیندے نے تے میرے آقا پھر فرماندے نے او قلم دعا رہن دیو کاغذ بھی رہن دیو فرمایا میں تے لکھنا چاہندا سا پر ہن میں اس نتیجے تے پہنچیا ہاں کہ میرے بعد
بعد اللہ بھی پسند نہیں کرتا تے کوئی مومن بھی پسند نہیں کرتا میرے بعد ابو بکر صدیق دے علاوہ کسے ہور نو نہ رب پسند کرتا نہ ایمان والے پسند کرتے ہیں اللہ ذوالجلال دی قسم اے دن ہوئے اما جی فرماندیاں نے آپ دی بیماری شدت اختیار کر جاندی ہے مغرب دی اذان ہوندی ہے بولو مغرب دی اذان ہو جاندی ہے حضرت بلال رضی اللہ تعالی عنہ اذان کہندے نے اذان کہہ کے تے میرے پیغمبر دے حجرے دے دروازے تے اوندے نے اور کے کہندے نے الصلاۃ الصلاۃ یا رسول اللہ آقا نماز دا ٹائم ہو گیا جے آقا لوکاں دیاں صفاں بج گئیاں نے کئی دن ہوئے نے تانوں پروانیاں نے تکیا نہیں سونیا اج تے تشریف لیاؤ نا اج آپ آ کے جماعت کرا دیو تے میرے آقا علیہ السلام کوشش کرتے نے اٹھیا نہیں جاندا کمزوری ہو گئی ہے فرماندے نے نی میری پیاری ایسا اے بخاری شریف دے الفاظ نے فرماندے نے نی میری پیاری ایسا جی اللہ دے رسول اج تے میرے کو اٹھیا بھی نہیں جاندا بیماری نہ کمزور ہو گیا وا اے پیاری ایسا مرو ابا بکر فلیصلی بالناس میرے بلال نو کہہ دے اے جا کے تیرے ابا جی تیرے باپ ابو بکر نو میرے والوں حکم دے دے مرو ابا بکر فلیصلی بالناس ابو بکر صدیق میرے مصلی تے کھلو کے جماعت کروان بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے اے میرے آقا میرے ابا جی ابو بکر صدیق جڑے نے او بڑے رقیق القلب نے سونیا انہاں کولوں تے برداشت نہیں ہونا تے آقا فرماندے نے اے میری عائشہ انہاں کننا انتنا لصائب یوسف نی میری عائشہ مینوں یوسف علیہ الصلوۃ والسلام نو جویں زنانیاں نے چکر چپا دیتا سی انج چکر چپان دی کوشش نہ کرو اگر میری زندگی وچ میرے مصلی تے کھڑا ہو کے کوئی جماعت کروا سکتا ہے ابو بکر صدیق ہی کروا سکتا ہے میں جناب اعلان ہو جاتا ہے میرے بلال چلے جاندے نے کہندے نے اے صدیق جی جگاں دے پیر تے اج آن جوگے نہیں جے تسی آقا دے مصلی تے کھلو گے جماعت تے کروا دیو میرے صدیق کھڑے ہو جاندے نے صفاں بج جاندیاں نے کعبہ دے رب دی قسم علامہ محمود علوسی نے اس کتاب وچ لکھیا ہے فرماندے نے صفاں بج جاندیاں نے تے بلال تکبیر کہندا آندا اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ جدوں بلال آندا اشہد ان محمد رسول اللہ تے صحابہ نے اج نظر ماری ہے مصلی تے اپنا آقا نظر نہیں آیا صحابہ نے نظر ماریاں اج نبی دی جگہ صدیق لو گیا ہے اور نہ سمجھیا گھوڑے ہن مصطفیٰ نے نظر آنا ہی نہیں چیخاں نکل جاندیاں نے آوازاں بلند ہو جاندیاں نے تے میرے آقا علیہ السلام اپنے حجرے پاک وچ نے انج کر کے باری لگی ہے تے پردہ لٹکیا ہویا ہے فرماندے نے نہیں میری ایسا آ پردہ تے پراں کر پردہ پراں کیتا صحابہ دیاں ڈیکاں نکل رہیاں نے تے میرے آقا فرماندے نے عباس نو بلا لو علی نو بلا لو دوویں آ جاندے نے میرے آقا چ ہمت تے سخت نہیں جے ایک کندھا حضرت عباس دا پھڑ دے نے اس پاسے علی دا پھڑ دے نے دوواں دے موہریاں دے اوتے ان کر کے باواں رکھ لیندے نے کہ حدیث پاک دے لفظ نے وارے جلا ہو یا جرام الارضا میرے نبی چ اتنی ہمت نہیں کہ سہارے نال بھی تر کے جان میرے آقا دے پیر مبارک زمین تے کسیٹ دے جا رہے نے کہ آقا مسجد تے چلے گئے نے صفاں بج گئیاں نے جماعت نیتی جا چکی ہے نماز نیتی جا چکی ہے صفاں نو چیر دے میرے مصطفیٰ علیہ السلام
السلام اگے بڑھتے نے، میرے صدیق نے سمجھ لیا آقا علیہ السلام تشریف لے آئے نے، صدیق پیچھے ہٹنا شروع ہو گئے۔ میرے آقا فرماندے نے اے میرے صدیق تو اپنے مسلے تے کھلوتا رہو اور میں صدقے جاواں۔ میرے محبوب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے اس پاسے آ کے تے بیٹھ جاندے نے، نبی چ اتنی ہمت نہیں کھڑا ہو کے نماز پڑھ سکے، جماعت کروا سکے، ادھر آ کے بیٹھ جاندے نے۔ دیکھ لے ذرا دوستا، ابو بکر صدیق دی امامت میرا مصطفیٰ پیا کرواندا ہے، اور ابو بکر صدیق سارے صحابہ دی امامت پیا کرواندا ہے۔ اور ایک گل ہور سن لے، علی نو نال لے آندا ہے، عباس نو نال لے آندا ہے۔ میرے مصطفیٰ نے ابو بکر دیاں صفاں دے وچ عباس نو کھڑا کیتا ہے، علی مرتضی نو کھڑا کیتا ہے، اور تاکہ قیامت تک واسطے اے فیصلے ہو جائے، جھگڑے مک جان کہ ابو بکر صدیق دی امامت دے پیچھے علی نبی نے آپ کھڑا کیتا ہے، عباس آپ کھڑا کیتا ہے، حسین آپ کھڑا کیتا ہے، حسن آپ کھڑا کیتا ہے۔ نبی دی زندگی وچ انہاں سارے نماز پڑھی ہے، صدیق دے پیچھے آپ پڑھی۔ اے جھگڑے میرا مصطفیٰ مکا کے گیا ہے، جماعت ہو جاندی ہے، آقا صحابہ نو خطاب کردے نے، آپ فرماندے نے او میرے پروانیو ان اللہ خیر عبدا بین الدنیا و بین ما عنده۔ اللہ نے اپنے ایک بندے نو اختیار دیتا ہے، دنیا تے رہنا چاہندا ہے تے رہے، میرے کو آنا چاہندا ہے تے آ جائے۔ اے خطبہ فرما رہے نے تے ابو بکر صدیق زاروں کے تار رو رہے نے، صحابہ سمجھدے نے اے کیوں رو رہا ہے، آقا تے فرما رہے نے کسے عام بندے نے مدل، پر صحابہ فرماندے نے کعبہ دے رب دی قسم جدن چند دن دے بعد مصطفیٰ دی وفات ہو جاندی ہے، ادھر ساڈیاں اکھاں کھلیاں، اساں آکھیا او صدیق تو سچا سے، تیرے آنسو بہانے سچے سن، اسی اس راز نو نہیں سمجھ سکے جس بھیت نو تو سمجھ گیا سے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے اے میرے صحابیوں میں دنیا تو جا رہا ہاں، اور کسے نے اگر میرے کو کوئی پائی پیسہ لینا ہے تے اج مطالبہ کر لے، رب دے دربار وچ کل مطالبہ نہ کرے۔ اگر میرے کو کسے نہ زیادتی ہو گئی ہے اج میرے کو بدلہ لے لے، رب دے دربار وچ میرے کو مطالبہ نہ کرے۔ انج کر کے صفاں بچیاں نے صحابہ دا جم گٹائے، ایک کھلو کے کہندا ہے اے سونیا نبیا میں تواڈے کو ایک بدلہ لینا ہے، تو کی بدلہ لینا ہے؟ جدوں میدان بدر دیاں صفاں سیدھیاں ہو رہی سن، سونیا تو میری کنڈ تے ایک سوٹی ماری سی، اج میں بدلہ لینا چاہنا وا۔ آقا فرماندے نے آ میرے قریب آ جا، اپنے بدلے لے لے، رب دے دربار وچ میں دین جو گل نہیں ہوں۔ وہ قریب آ جاندا ہے اور کے کہندا سونیا جدوں تساں سوٹی ماری ادوں میری کنڈ ننگی سی، ہن تسی کنڈ ننگی کرو تے میں بھی اس طرح سوٹی مار لواں تے میرے آقا کنڈ ننگی کردے نے۔ حدیث پاک اندر موجود ہے، وہ صحابی قریب ہو کے میرے نبی دی کنڈ نو چوم لیندا ہے، بوسا دے دیندا ہے، آندا سونیا میں بدلہ کی لینا سی، میں تے ایک بہانہ بنایا تواڈے جسم پاک نو بوسا دیندا، میں تے ایک بہانہ بنایا۔ اللہ اللہ، او جیڑا نبی معصوم ہے، ساری کائنات دا سردار ہے، او تے کسے دا پائی پیسہ لے کے کسے تے زیادتی کر کے دنیا تو نہیں جا سکدا۔ تے دوستو تسی جڑے سراپا پر خطا ہو، جنہاں دے سراں تے گناہاں دیاں پنڈاں نے، او تسی زیادتیاں نہیں کر رہے ہو، حق بھی کھا رہے ہو، بہناں بھراواں دیاں جائیداداں ختم کر رہے ہو، ظلم بھی کر رہے ہو، ظلم دیاں چھریاں بھی چلا رہے ہو، اور تانوں قبر دا فکر کوئی نہیں، موت دا کوئی فکر نہیں۔ اللہ اللہ، اج جمعرات دا دن ہے، او کاموں کی والو اے میرا آقا اپنے حجرے چ چلے جاندے نے۔ اللہ ذوالجلال دی قسم ہے اج میرے نبی دا مسجد نبی چ آخری پھیرا ہے، اج میرے مصطفیٰ دا مصلے تے آخری قدم ہے، اج میرے نبی دی آخری امامت ہے۔ اج جمعرات دا دن واپس چلے جاندے نے، جمعرات ایک تے جمعہ دو تے ہفتہ تین تے اتوار چار تے چینل یوٹیوب تے چلدا ہے، چاچت دا ٹائم ہے، چاچت کو دا وقت ہے تے بی بی فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کسے آن والے نے آ کے دروازہ کھڑکایا، میں سمجھیا کوئی عربی آیا ہے، ابا جی دا پتہ لینا آیا ہے، میں آخیا وی اندر آن دی اجازت لین والے ابا جی تے بے ہوش نے، بخار دی وجہ تو آپ تے گشی تاری ہے، تینوں اندر
آن دی اجے اجازت نہیں. وہ پھر دروازہ کھڑکاندا میں اندر آ سکنا نہیں آ سکدا. ابا جی تے بے ہوش نے. وہ دروازہ کھڑکاندا اینی دیر تک میرے آقا علیہ السلام نو ہوش آ جاندا ہے تے آقا فرماندے نے نی میری پیاریے بیٹیے فاطمہ کی گل ہے. ابا جی باہر کوئی دروازہ کھڑکاندا اندر آن دی اجازت منگدا تے میں نہیں دے رہی. فرمایا نی میری بیٹیے تینوں نہیں پتہ لگا آج جبریل میرے سرانے کھلوتا ہوا ہے. جبریل کہندا او سونیا اج میں کلا نہیں جی آیا اج تے میرے نال اسرائیل بھی آیا ہے. اتوں آن لگیا رب نے فرمایا جبریل تو تے مصطفیٰ کول سیدھا جائی او اسرائیل تو نبی دے دروازے تے کھلو جائی. جب تک میرا نبی اجازت نہ دے تینوں اندر آن دی بھی اجازت نہیں. فرمایا میری بیٹیے اے میری بولیے بیٹیے تینوں تے پتہ ہی نہیں کہ دروازے تے اج کوئی عربی آیا کہ اسرائیل آیا. وہ علم غیب دیاں گلاں کرن والے ہو ذرا نوٹ تے کر لو. بی بی فاطمہ الزہرا حسنین دی ماں نو تے اے وی علم نہیں کہ دروازے تے کوئی صحابی ہے کوئی عربی ہے کہ اسرائیل ہے. آقا فرماندے نے پیاریے بیٹیے مینوں جبریل نے دسیا کہ اسرائیل ہے اندر آن دی اجازت منگدا ہے. آقا فرماندے نے بابا جی فرماندے نے ایسے انداز وچ فرماندے نے بیٹی پیاری دل دا ٹکڑا اے ربی نائی اے یتیم جو کردا بالا اج کرن تو سانو آیا. اے ماں پیو کولوں بال ایامے لجاوے زور لگا کے اج حسن حسین ایام ہمیں تو جدا کراون آیا. آباد کنندہ قبر شہر کراؤ جاڑے موت پیالہ پلاوے صبر اج مینوں پلاون آیا. اج ایسا افسا زینب تائی بےوگر دکھلاشی اج مینوں تینوں بیٹی پیاری وکھ بٹھاون آیا. آباد کو نندا ہے قبر شہر کرو جاڑے موت پیالہ پلاوے صبر اج مینوں پلاون آیا. اندر آ جا اے اسرائیل اندر آ جا اندر آ جاندا ہے. آقا علیہ السلام نو جناب بڑی تلخی ہے. میرے آقا فرماندے نے اج بڑی مینوں تکلیف ہے. واہ کربا واہ کربا واہ کربا اج مینوں بڑی تکلیف ہے. تے بی بی فاطمہ الزہرا فرماندیاں نے واہ کربا ابا اج ابا جی نو دکھ بڑا ہے اج ابا جی نو تکلیف بڑی ہے. تے میرے آقا فرماندے نے لا کربا الا ابی کی بعد اليوم نی میری فاطمہ اج دے بعد تیرے باپ دے سارے دکھ مک جان گے. لا کربا الا ابی کے بعد اليوم اج دے بعد ساریاں تکلیفاں مک جان گیاں. میرے آقا تشریف رکھدے نے کوئی میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو غشی آ جاندی ہے کدی ہوش آ جاندا ہے. گل ذرا دھیان نال بھی سن لے تے پیار نال بھی سن لے. بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اے عالم ہے کدی غشی ہے کدی ہوش ہے کدی غشی ہے کدی ہوش ہے. اسرائیل بھی آ گیا ہے اللہ دے نبی نو دس رہا ہے اللہ اللہ اور میں دیکھو رب دیاں قدرتاں دے قسمیاں تو صدقے جاواں. اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے ادھروں بووا کھلدا
تے میرا بھرا عبد الرحمان بن ابی بکر نظر آਉਂਦਾ ਉਹਨੇ ਹੱਥ ਵਿੱਚ ਮਿਸਵਾਕ ਫੜੀ ਏ ਆਕਾ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਖੁੱਲਦੀਆਂ ਨੇ ਤੇ ਅਜੇ ਆਪ ਨੂੰ ਹੋਸ਼ ਏ ਅੱਜ ਦੁਨੀਆ ਤੋਂ ਜਾ ਰਹੇ ਨੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਨੀ ਮੇਰੀ ਐਸ਼ਾ ਆਓ ਆਪਣੇ ਵੀਰ ਕੋਲੋਂ ਮੈਨੂੰ ਮਿਸਵਾਕ ਲੈ ਕੇ ਦੇ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਮੈਂ ਆਪਣੇ ਵੀਰ ਅਬਦੁਲ ਰਹਿਮਾਨ ਬਿਨ ਅਬੀ ਬਕਰ ਕੋਲੋਂ ਮਿਸਵਾਕ ਲੈ ਕੇ ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਦੇ ਮੂੰਹ ਵਿੱਚ ਪਾਈ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਚਬਾਨ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਇੰਨੀ ਕਮਜ਼ੋਰੀ ਹੋ ਗਈ ਹੈ ਕਿ ਨਬੀ ਚਬਾ ਵੀ ਨਹੀਂ ਸਕੇ ਮਿਸਵਾਕ ਸਖਤ ਹੈ ਆਕਾ ਚਬਾਨ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦੇ ਨੇ ਲੇਕਿਨ ਮਿਸਵਾਕ ਨਹੀਂ ਫਿਸਦੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਨਹੀਂ ਮੇਰੀ ਐਸ਼ਾ ਇਹ ਮਿਸਵਾਕ ਆਪਣੇ ਦੰਦਾਂ ਵਿੱਚ ਚਬਾ ਕੇ ਤੇ ਮੇਰੇ ਮੂੰਹ ਵਿੱਚ ਪਾ ਦੇ ਸ਼ੇਰ ਆਕਾ ਦਾ ਮੇਰੀ ਗੋਦ ਵਿੱਚ ਇੱਥੇ ਮੈਂ ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਦਾ ਸਿਰ ਰੱਖਿਆ ਹੋਇਆ ਹੈ ਤੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਐਸਾ ਅੱਜ ਤੇ ਮਿਸਵਾਕ ਜ਼ਬਾਨ ਦੀ ਵੀ ਹਿੰਮਤ ਨਹੀਂ ਰਹਿ ਗਈ ਮੇਰੀ ਐਸਾ ਆਪਣੇ ਮੂੰਹ 'ਚ ਮਿਸਵਾਕ ਚਬਾ ਕੇ ਮੇਰੇ ਮੂੰਹ ਵਿੱਚ ਪਾ ਦੇ ਤੇ ਬੀਬੀ ਐਸਾ ਸਦੀਕਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਬੁਖਾਰੀ ਸ਼ਰੀਫ ਦੀ ਰਵਾਇਤ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਵੇ ਮੇਰੇ ਰੱਬਾ ਤੂੰ ਐਸਾ ਤੇ ਬੜੇ ਸਾਨ ਕੀਤੇ ਨੇ ਪਰ ਆਖਰੀ ਵੇਲੇ ਸਾਰੀਆਂ ਬੀਵੀਆਂ ਤੋਂ ਵੱਧ ਕੇ ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਤੇ ihsan ਕੀਤੇ ਨਹੀਂ ਅੱਲਾ ਮੈਂ ਉਹਨਾਂ ਦਾ ਸ਼ੁਕਰੀਆ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਅਦਾ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੀ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਤਬ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि ਵਸੱਲਮ ਫੀ ਬੈਤੀ ਯੌਮੀਨ ਚੈਨਲ YouTube ਤੇ ਚੱਲਦਾ ਏ ਜਿੱਦਣ ਮੌਤ ਆਉਂਦੀ ਹੈ ਉਧਰ ਗੋਸ਼ਤ ਵੀ ਮੇਰੀ ਹੈ ਉਧਰ ਗੋਦ ਵੀ ਮੇਰੀ ਹੈ ਉਧਰ ਵਾਰੀ ਵੀ ਮੇਰੀ ਹੈ और फरमादियां ने अल्लाह के रसूल ने सिर रखा दैना सारी व नारी और वेख लो बीवियां ना मेरे नबी ने दसिया प्यार इंज करया करो आखिरी वेला भी मेरे नबी नु आया ते बीवी ऐशा दी गोद विच आया सिर गोद विच रखा अम्मा जी फरमादियां ने मैं काली काली मिसवाक मुंह च पा के ओनू चबाया चबा के ते मैनू नरम कीता ते नरम करके फरमादियां ने मैं आका दे मुंह च पा दी ते फरमादियां ने मेरे रब्बा ए मैनू इज्जतां दित्तियां ने ते तू दित्तियां ने आखिर ते फरमादियां ने जमा अल्लाह बैन रीगी वारी कदी ओ आखिरी वेले अल्लाह ने मेरे थुक नू ते नबी दे थुक नू भी इकट्ठियां कर दिता आखिरी वेले भी मेरे झूठ नू ते नबी दे झूठ नू इकट्ठिया कीता पहलो मिसवाक नबी अलैहिस्सलाम ने मुंह च पाई आका दा थुक लग गया ते फिर ऐशा सिद्दीका ने मुंह च पाई ओ चबाई ते फिर नबी दे मुंह च पाई मुहब्बत दियां पींगा ने प्यार दे अंदाज ने फरमादियां ने आका मैं मुंह च मिसवाक पाई है आका मिसवाक मुंह च पा के जरा जरा हलान दी कोशिश करदे ने ते आसमान तो आवाज आ जांदी है मेरे को आ गया रूह बर्बाद हो जाती है आवाज आती है या आइया तो हल्लस मुतमइन्ना इरजई इला रब्बिके राज़ियतन मर्ज़िया रूह बर्बाद हो जाती है आका दा जिस्म पिया होया है बीबी ऐशा सिद्दीका फरमांदियां ने अज ओ दुनिया तो तुर गया है जिन्हें सारी जिंदगी रज के जौवां दी रोटी भी नहीं खाधी बीबी ऐशा सिद्दीका फरमांदियां ने ए जिबरील तू आएगा ते असीं की जवाब देंगे ए जिबरील हुण दस वही किदे कोल ले आएगा ते बीबी फातिमा तू जरा फरमांदियां ने वे जिबरील अगे ते आउंदा ही रहिंदा है हुण किदे कोल आएगा अब्बा जी ते दुनिया तो तुर गए ने ए जिबरील अज तेरा आउणा बंद हो गया ए जिबरील तेरा कुरान लियाउणा बंद हो गया अब्बा जी दुनिया तो तुर गए ने अल्लाह अल्लाह मेरे अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला मुकाम सुख
جانتے نے اوتھے انہاں دا گھر اوتھے چلے گئے نے اطلاعاں ملدیاں نے جگاں دے پیر دنیا تو کوچ کر گئے نے میرے صدیق دوڑے آ رہے نے سارے مدینے دے لوگ اکٹھے ہو گئے نے اور میرے فاروق جڑے نے انہاں دی اکھاں بدلیاں نے چہرے تے غصہ ہی غصہ ہے دیوانیاں وانگو میرا فاروق آندا ہے او خبردار جنے نہ لیا کہ اللہ دے پیغمبر فات ہو گئے نے عمر دی تلوار او دا گلا کٹ دے گی حالات بڑے نازک نے آقا دی چار پئی ہوئی ہے میرے صدیق آندے نے حجرے چ آندے نے بیٹی دا گھر مصطفیٰ دا گھر اندر آندے نے آقا دا چہرہ آن کے تھک دے نے اتے چادر پئی ہوئی ہے آقا دے چہرے تو چادر لاندے نے تے میرا صدیق نبی دے متھے تے بوسا دیندا ہے تے نال آندے نے ٹوٹ گیا لک میرا کیا صدیق نے جتی جدائی مینوں سونے رفیق نے میرے صدیق نے حالات دا جائزہ لیا ہے تے دیکھیا فاروق تے غم دے وچ آ کے اپنا آپ کھو بیٹھا ہے میرے صدیق منبر تے چڑھ گئے صحابہ کٹھے ہو گئے اللہ دی حمد و ثنا کردے نے فرماندے نے او لوگو سنو من کان منکم یعبد محمد فإن محمد قد مات ومن كان يعبد الله فإن الله حي لا يموت نالے قرآن دی آیت پڑھتے نے جڑی میں شروع چ پڑھی ہے وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه ولن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين مطلب صاف ہو جاتا ہے میرے فاروق آندے نے اللہ ذل جلال دی قسم میریاں اکھاں کھل جاندیاں نے انج معلوم ہویا جویں اج ہی ایت اتری ہے جے صدیق اودن اے موقع نو نہ سنبھالدا تے پتہ نہیں کی بن جاندا او پروانیو آ میرے ول تک لو نا میرے ول تک لو سوموار دا دن 12 ربیع الاول اونچی بولو 12 ربیع الاول اونچی بولو 12 ربیع الاول سوموار دا دن جے 12 ربیع الاول جدن میرے نبی دی وفات ہوئی ہے او بڈھیو او سیانے او 50-60 سال تو اتے دی عمر والے ہو تانوں بھی پتہ انصاف نہ دسیا جے اج تو 20 سال پہلے 30 سال پہلے لوگ 12 وفات مناندے سن 12 وفات اہل حدیثاں نے آکھیا اہل حق نے آکھیا اہل انصاف نے آکھیا اور نالے تے وفات مندا نہیں نالے 12 وفات منانا یار لوکاں نے 12 وفات کڈ کے 12 میلاد کر لیا اور 10-12 میلاد بھی تو پیٹ واسطے منانا ہے 12 وفات بھی تو پیٹ واسطے منانا ہے 12 وفات بھی تینوں کی ہے کسے دا فوت ہو جائے کسے دا پیدا ہو جائے تینوں تے مولوی کھان نو چاہیدا ہے اور ملا تینوں تے ٹکڑا چاہیدا ہے تینوں تے روٹی چاہیدی ہے کسے دا مر جائے کسے دا جم پے اگر تو 12 ربیع الاول نو خوشیاں منائیاں نے بھنگڑے پائے نے جلوس کٹے نے چمٹے کھڑکائے نے اور تو لڈیاں بھنگڑے پن دس فاطمہ یتیم دے اتھرو کون پونجے گا ایک مینو آندا یزدانی جے تہاڈا فوت ہویا تے رو کے وکھایا کرو 12 نو میں آکھیا میں تے اینا رون نو تیار ہاں کہ دجلہ تے فرات بہ جائے اللہ ذل جلال دی قسم راوی تے چناب بہ جائے پر میرے نبی نے 3 دن دے بعد رون تو بھی منع کر دیتا جے میں اس واسطے روندا بھی نہیں جے او ویکھ لے ہاں میں سال بسال سوگ نہیں مناندا نبی نے اجازت نہیں دے دتی اے نو پوچھ لے جے دی فاطمہ دا باپ دنیا تو تر گیا لوکاں 3 دن میرے نبی دی چار پئی رہی ہے لوگ جنازہ پڑھتے ہیں جنازہ کیویں پڑھیا جویں تیرے ہوندے نے میرے ہوندے نے انج جنازہ نہیں پڑھیا کسے امامت نہیں کرائی آقا دی چار پئی ہوئی ہے 10 بندے حجرے وچ آوندے جاندے نے درود و سلام پڑھ کے تے نکلدے جاندے نے دور دراز کلاواں ہوئیاں 3 دن تک صحابہ ہوندے رہے نے نبی دے پروانے ہوندے رہے نے درود و سلام پڑھ کے تے تر جاندے رہے نے 3 دن چار پئی رہی ہے سوموار نو فوت ہوئے نے
منگل تے بدھ نو جا کے دفن ہوئے نے، بدھ نو دفن کیتے گئے نے، دفن کر دیتے گئے، بولو دفن آقا کر دیتے گئے، مٹی میرے نبی تے پا دیتی گئی تے بی بی فاطمہ تو زہرا کندھاں نال لگیاں کھڑوتیاں نے، دروازے لگی کھڑوتی ہے تے بی بی فاطمہ پوچھدی ہے وے یا لو اتابت البتم التاج ترابا علی رسول اللہ وے مینوں اے تے دس تواڈے دلاں نے کیویں برداشت کر لیا جدوں بھوک بھر بھر کے مٹی تساں میرے ابا جان سے پا دیتی. مینوں اے تے دس مٹی دے بھوک بھر بھر کے میرے ابا جان سے پا دیتے نے. فرماندیاں نے انس بلا نبی دے یار تسی نبی کتے چھڈ آئے ایسے سونے مکھڑے کیوں کر اندر خواہ چھپائے تسی تے ایسا پاک نبی تو جانا کول دماندے تے پھر دسو کیوں یار یارانو اندر خاک چھپاندے تے سن سن ساری ذکر نبی تھی اکھاں نیر بہاو ہولا چار تمامی اگوں اے جواب سناو میں وچ نہ رہ گیا کچھ ساڈے تے ورت گئیاں تقدیراں وس نہ رہ گیا کچھ ساڈے تے ورت گئیاں تقدیراں ہوش حواس گم ہو گئے بھول گئیاں تقریراں میرے آقا تے مٹی پا دیتی گئی اوتھے دفن کر دیتے گئے تے بی بی فاطمہ فرماندیاں ابا جان پیارے میرے کیڑا باجوں تیرے کیڑا دے گے صبر تسلی ونڈے گا غم میرے اے ابا جان پیارے میرے گل مینوں دس جائی پھر کدوں تو مڑ کے آسے اندر نہیں جائی کہ کیڑا اوپر ممبر چڑھ کے واد کلام سناسی تنگی تان کفارا سندی کون سرے تے جرسی ہاتھ یتیما دے سر اتے پھیرے گا ہن کیڑا میں بھی اج یتیم ہوئی ہاں پایا ہی باپ نکھیڑا اور جس دا اج مدینہ ملو سمجھا پیا چفیرے یا چل نال مینوں بھی اپنے باپ پیارے میرے قصہ مک گیا ہے ویکھ لیا اگر میرے آقا نے وفات نہیں پائی اوے اللہ ذوالجلال دی قسم اٹھا کے پوچھنا وا دس ہاں بی بی ایسا صدیقہ اپنے گھر قبر کڈن دی اجازت دے سکتی ہے اور فاطمہ بیٹی دے سکتی ہے اپنے آقا دی سنا کرنا کعبہ دے رب دی قسم سچا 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 کھڑا کھڑا سودا ملے گا تینوں اہل حدیث کو ملے گا کتاب و سنت کے مطابق اگر بات ملے گی تو مسلک اہل حدیث کو ملے گی وقت بڑا ہو گیا اللہ نے تانوں کتاب و سنت عمل توفیق عطا فرمائے صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین.